الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين لخمسة أطفي بها حر الوباء الحاتم المصطفى والمرتضى وابناهما والفاتمة ہمارا عشق کا رشتہ ہمارا عشق کا رشتہ ہے اسی قبیلے سے یہاں کٹے ہوئے سر بھی قرآن پڑھتے ہیں ان اللہ و ملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی بھی صاحب چپ نہ رہے اگر تسی چاہتے ہو کہ گنبد خضرہ چو اون علی رحمتا ساڈے مقدر دا حصہ بن جان پھر اس عقیدت نال اس عشق نال اس پیار نال اس ادب نال اس تعظیم نال حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرو کہ جسم ایتھے ہوے تے دل زہرا دے بابا دے قدما چلا جا ذوق شوق نال سارے مل کے حضور دی بارگاہ درود و سلام پڑھو صلاۃ و سلام سارے بھرو صلاۃ و سلام علیکم اوپر رکھو سوا تیرے سہارا یا ماشاءاللہ جس ذوق شوق نال پروگرام تے ہر روز جا رہے ہیں لیکن اج میں مبارک دینا جن انہاں نے اس پروگرام نو سجایا ہے دل خوش ہو گیا اللہ تعالی سلامت رکھے تے تانوں پتہ ہے افضل بات دا خطیب ہوئے تے ذوق لینا بھی جاندا ہے ذوق دینا بھی جاندا ہے ایڈے تھکے اسی کوئی نہیں تے کوئی ماشاءاللہ سبحان اللہ اخری بولنا تے بس ذوق آدمی ہو سارے تے محبت نال دعوت انہیں جن دے سینے چ حضور دا پیار ہے بس
دریا وگدا ہوئے دریا تے بندہ پیاسا مرے تے بد نصیبی دی دلیل دریا وگدا ہوئے تے لوگ آکھن کے کڈا بد نصیبے کولو دریا وگدا سی پیاسا مر گیا تے جتھے آقا دی رحمت دا دریا وسدا ہوئے تے پھر ذکر تو محروم رہ جائے تے بد نصیبی دی دلیل تے اس واسطے دعوت نے جڑا اعلی حضرت دا غلام تے ذوق شوق نال اسی اے نہیں کہ کسٹی مولوی نہیں اے نہیں کہ جڑا رٹیا ہو جو آکھو دیو بیان تے ذوق شوق نال مل کے کہہ لو سوا تیرے نگی کوئی سہارا یا رسول اللہ تمہارا نہ تمہارا تمہارا یا رسول اللہ نہ تمہارا نہ تمہارا تمہارا میرے دکھی پائے دنے والا نہیں کوئی زمانے میں میرے دکھی پائے مدینے دیا تاجدارا جدو مشکل ویلے آ جاندے نے اپنے چھڈ جاندے نے بیگانے چھڈ جاندے نے جتھے کوئی نہ آوے اوتھے زہرا دا بابا آ جاندے میرے دکھی تمہیں ہویا پھر میرا سہارا یا رسول اللہ تمہیں ہویا پھر میرا سہارا تمہیں ہویا پھر میرا سہارا ساریا تو بلایا تیرا پلا سجایا لاٹاں لگیاں لنگر پکائے علماء آئے نعت خوان آئے بڑے بڑے لوگ آئے انہاں دی تمنا آرزو گلیاں سجائیاں یہ عقیدہ ہے کدو آو غریباں دے محلے کدی آو کدی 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 آو آو یا
رسول اللہ قدیا جتھے گے رکھے جو تھے رکھو قدیا سونیا تیرے غلام علی دعا ہے کدی بادشاہ خوش ہوے تے غریباں دیاں کلیاں وچ وی آ جانداری تو تے خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے اک واسطہ دین لگاوا تینوں سیدا سیدا طاہرا عابدا شاکرا خاتون دلت سیدا فاطمہ زہرا دی چادر تطہیر دا واسطہ کدی دیاں نی پا پمول دا نہیں سیدہ ذرا بابے تو کہہ دیا جے اج سسوے تے ویور سنیاں تیرے بابا دی قدم سجائی لے یہ اعلان کر دیا نے سیدہ اسی یہ تمنا لے کے آیا یہ یقین تا لے کے آیا کبھی آو غریبا یا رسول اللہ علی نے پڑھیا باطن صاحب کے اجرا ہلانا میں انا توجہ کری جے ماہی حال صاحب جے ماہی میرے دکھ وچ رال میں شکر لو چلے پا میرے دکھ وچ راوی تے میں شکر چلے پاوا پوش میرے دی بن جائے چچڑی پوش میرے دی بن جائے چچڑی پوش میرے دی بن جائے چچڑی میں یار دے قدمی آوا میں یار دے قدمی آوا غلام فرید سونا مل جائے تو میں رو رہا سنا کدیا ہلے بھی نہ بولو تہاڈی اپنی مرضی تہاڈی اپنی مرضی مل کے گل کدیا کدیا وہ کدی آو یا رسول اللہ کدیا وہ یا سیاسی جنسیاں پا کٹ کے مارے مارے اینا تیرے کپ ملیوں آن بی بی عزت دا نارا مار جتے سارا چھت جانائی زہرہ دے پاپے میں سر لیا جانائے کدیا وہ غریبا یا رسول اللہ گنہگار میرا تیرے نمے یا
ماشاءاللہ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد بوندے لاڈلے اور پیارے محبوب امام الانبیاء فخر الانبیاء شب اسرات ذلحا تاجدار الانبیاء احمد مجدبا جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گہربار اندر ہدیہ درود و سلام نہایت ہی عقیدت دے نال پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام قبل صد احترام عزیز بزرگ و دوست و مسلمان بھائیو ارباب فکر و دانش اصحابش کو محبت و مودت حاملین عقیدہ اہل سنت حاملین عقیدہ عشق و محبت ادب خردگان نگاہ محبت میرے مسلک دے غیور سنی جوانوں حضور دی ختم نبوت دے اتے پہرہ دین آئے ہوئے نموس رسالت دا تحفظ کرن والے ہو حضور دے عاشقو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تو عزیزان گرامی ماشاءاللہ اس پنڈ دے کاری صاحبان بھی بیٹھے نے اور جناب میری مراد محترم المقام عزت مآب خطیب اہل سنت حضرت علامہ مولانا قبلہ ڈاکٹر صاحب انہوں نے مجھے حکم فرمایا تو حکم کی تمیل کرتے ہوئے آپ احباب کے سامنے حاضر ہوں ماشاءاللہ استاذ الحفاظ فخر المدرسین خطیب اہل سنت مجہد اہل سنت جناب میری مراد حضرت علامہ مولانا قاری حافظ نصر اللہ صاحب دامت برکاتہ بالقدسیہ اور بزرگ بھی تشریف فرمانے ماشاءاللہ نقیب محفل بڑے خوبصورت انداز میں اپنے لہن نور سے ہم سب کو مستفید فرما رہے تھے ماشاءاللہ اس تو بعد میں مبارک بات پیش کرتا ہوں کہ بھائی خالص صاحب ان کی پوری ٹیم کو مبارک بات پیش کرتا ہوں جنہوں نے آج بتایا ہے کہ ہم نبی والے بھی ہیں ہم علی والے بھی ہیں ہم نبی والے بھی ہیں علی والے بھی ہیں ہم صدیق والے بھی ہیں ہم عمر والے ہم عثمان والے بھی ہیں ہم علی والے بھی ہیں اس لیے انہوں نے ماشاءاللہ جتنی بھی داد دی جائے کم ہے آج پتران دی شادی کرنی ہوئے نا تو بندہ انہی لیٹیں نہیں لانا آجو نہ دسیا سونیا جو ملیا تیرا صدقے ملیا جو ملیا ہے تیرا صدقے ملیا ہے تے ماشاءاللہ تسی پنڈ والے بھی حق ادا پہ کردے ہو میں ذوق ویکھیا کیونکہ ہر جگہ تے پتہ ہوندا ہے کہ تسی مولوی ٹیسٹ کردے ہو سی تانوں ٹیسٹ کر لینے تے ماشاءاللہ تسی با ذوق ہو عشق والے لوگ محبت والے ہو اللہ تہاڈیاں نسلاں نوں آباد رکھے کیونکہ ڈاکٹر صاحب دا حکم سی انشاءاللہ یہ نسبتاں ہن قائم رہن گیاں انشاءاللہ اے زندگی رہی گل زندگی نال عزیزان گرامی میرا موضوع میلاد مصطفی اپنے موضوع تے رہ کے گفتگو کرن دا دیاں تقریر میری اللہ دا قرآن ہوے دا یا زہرہ دے بابے دا فرمان ہوے اپنے لفظاں دا ذمہ دار ہاں نہ میں خارجیاں نہ میں رافضیاں او جی سبحان اللہ میں سچا سچا اہل سنت والجماعت حنفی بریلوی امام اعظم ابو حنیفہ دی تقلید کرن والا سواستے ذوق شوق نال جڑی تواڈے سامنے قران مجید فرقان حمید چو چند الفاظ تلاوت کیتے نے قران فرماندا لقد من اللہ علی المؤمنین زور نال سبحان اللہ علماء تشریف فرما رہے ہیں فرمایا لام بھی تقید کا ہے قد حرف تحقیق ہے لام تقید کا ہے قد حرف تحقیق ہے فرمایا ضرور تحقیق میں نے مومنوں پر احسان کیا ہے جنہ تے احسان ہوا وہ ذرا بولے آ جائے میں نے مومنہ تے احسان کیتا ہے محرز کیتی یا اللہ تو قادر مطلق حنان منان تیری شان وراول ورائے یا اللہ سر تو لے کے پیرا تک ہے اسی دیکھیے تے تیرے احسان نظر آؤں گے تیرے احسان نظر آتے ہیں تیری رحمت نظر آتی ہے تیرے فضل نظر آتے ہیں تیریاں نعمتاں نظر آتی ہیں یا اللہ اتنے شانہ تو اتنی نعمتاں تو اتنے احسان تو نواز ہوئی اے اعلان نہیں کیتا کہ میں تواڈے تے احسان کیتا
میں تواڈے تے احسان کیتا ہے رب نے فرمان عرض کیتی یا اللہ ویکھن واسطے اکھ دتی یا اے احسان کیتی چلن واسطے پیر دتے نے اے احسان کیتی پکڑن واسطے ہاتھ دتے نے اے احسان کیتی بولن واسطے زبان دتی یا اے احسان کیتی میں عرض کیتی یا اللہ ویکھن واسطے اکھ دتی یا اے احسان کیتی زمین نو بچھونا بنائے اے احسان کیتی آسمان نو چھت بنائے اے احسان کیتی پتر پتے نے اے احسان کیتی دیاں دتیاں نے اے احسان کیتی عرض کیتی یا اللہ ولی واس قسم عبدال عطا کیتے نے احسان کیتے رب نے فرمایا احسان کیتا مگر جتلایا نہیں میں عرض کیتی یا اللہ ہن بول ہو جائیں لفظاں دا استقبال کری میں عرض کیتی یا اللہ بولے دا بابا عطا کیتے احسان کیتا جتلایا نہیں مہر علی کیتا احسان کیتا جتلایا نہیں شیر ربانی کیتا احسان کیتا جتلایا نہیں پیر گیلانی کیتا احسان کیتا جتلایا نہیں چوڑے شریف دی سرکار دتے نے احسان کیتا جتلایا نہیں اعلی حضرت عطا کیتے نے احسان کیتا جتلایا نہیں عبداللہ شاہ غازی عطا کیتا احسان کیتا جتلایا نہیں اور بابا علی حجویری عطا کیتا احسان کیتا جتلایا نہیں معین الدین کیتا احسان کیتا جتلایا نہیں بابا خادم حسین رزلی عطا کیتا احسان کیتا جتلایا نہیں صدیق اکبر دیتا فاروق اعظم دیتا عثمان غنی دیتا مولا علی دیتا احسان کیتا جتلایا نہیں او سرگوتے دے رہن والے او ذرا توجہ کرے آگے جدو واری آئی تیرے تے میرے آقا دی بندو ہاتھ چہرے والے دی بلال دی زلفاں والے دی حامیم دے کرلاں والے دی یاسین دے سہرے والے دی اون دی واری جنیاں عطاما دا نام قرآن ہے جنیاں وفاما دا نام قرآن ہے جڑا چلے تے قرآن بنے جڑا کھائے تے قرآن بنے جڑا پیے تے قرآن بنے جڑا چاچر لگے تے قرآن بنے چادر اتارے تے قرآن بنے اور جڑا کلیاں تے تیل آ کے زلفاں نال لائے تے قرآن بنے اور بولی آخر رسول اللہ صاحب اللہ کے ساتھ آپ کی تجوت و جو لینا چاہنا وہ جو نبی دنیا بن کے لا مقام پہ جائے جو نبی دنیا بن کے لا مقام پہ جائے تو میراج بن جائے آمنا بھی گوھر چاہے تو میراج بن جائے جڑا دولہ بن کے لا مکان تے جائے پہلے بھی خشک مولوی نو سمجھ نہ آئی تے ساڈی او مر جانی مولوی پیٹ پیچھے لا کے کتھے نبی چوں نقص کڈنا ہے او بدبختا لینا جنہ پیچھے تو لگیا انہاں تے ہاتھ وی نو چکنے ہے توجہ ذرا انہاں تے ہاتھ وی نو چکنے دو گھنٹے دی مہلت ہونیاں سائیاں چھلے وی لوا لینے سائیاں کپڑے بھی لوا لینے نہیں اپنے پیٹ پیچھے نہ چل دین پیچھے چل دین پیچھے چل لڑا او لوگوں نے بٹھا دس اے دس ہے تو معراج دا انکار کرنا کوئی نبی دے میلاد دا انکار کرنا ایک سنی ہن توجہ کری جے سنیارے کو سونا لے کے جاندے ہو او قسمتی تے نال فٹ کردا ہے اے آ وی کھوتے آ وی کھوتے آ وی کھوتے آ وی کھوتے پھر اپنی سمجھتی تے فٹ آئے او یا دی آپ کھرے اور سارے آقی دیانو قرآن کی قسمتی تے لا کرے کوئی صدیق نہ دا من کرے وہ بھی بے ایمان ہے بڑا شہیدہ دا من کرے وہ بھی بے ایمان ہے بڑا نبیہ دا من کرے وہ بھی بے ایمان ہے ایک سسی ہے جڑا سارے آنو مندہ ہے
فرمایا ضرور تحقیق میں مومنہ تے احسان کیتا ہے جڑے احسان دی تسی گل کر دیو احسان تے چھوٹے نے اے تے احسان ہے جن دے صدقے اکھ ملے جن دے صدقے پیو ملیا جن دے صدقے ماں ملی جن دے صدقے رزق ملیا جن دے صدقے علم ملیا جن دے صدقے ماں نو ماں دا مقام ملیا جن دے صدقے بھائی نو بھائی دا مقام ملیا جن دے صدقے دیاں نو دیاں دا مقام ملیا او جس ماں نو لوگ منڈیاں تے ویچ کے آندے سی جس باپ دی بولی لگی سی میرے نبی تشریف لے آئے فرمایا ماں دی بولیاں نہیں لانیاں او باپ نو منڈیاں تے نہیں ویچنا جنت آمنا دا لال دے گا فرمایا مومنا تو آدھے تے احسان کیتا ہے تانو مدینے دا تاجدار عطا فرما چھڈیا فی ہم رسولا میں مومنا دے وچ اپنا رسول کلیا میں مومنا ول اپنا رسول کلیا تے جنہ ول رسول آیا جنہ ول آیا او بھی مومن جن دے پیٹ وچ رہیا او بھی مومن جن دی پیشانی وچ رہیا او بھی مومن حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عبداللہ تک حضرت سیدہ آمنہ تک جن دے جتے سلم مصطفیٰ دا رب نور رکھیا جن دے پیٹ اندر رب نے مصطفیٰ دا نور رکھیا تو دے نبی دے بابیاں دے ایمان تے شک کرنا ہے جن دے سلم اندر جن دے پیٹ اندر مصطفیٰ دا نور آیا اللہ نے ازل تو سارے نو پاک فرما چھڈیا اللہ نے سارے نو پاک فرما چھڈیا توجہ کری آؤ میں استدلال دی دنیا جانا چاہنا اے نہ کیا جے کہ کاری صاحب آنے سنا کی گئے گا اے نہیں کہ میں کئی دو پھڑا تے کئی دو پھڑا تے کئی تگو پھڑا تے پنڈیوں پھڑا ہے توجہ ماشاءاللہ علامہ صاحب میرے تو ہر علماء ہی سینئر ہیں میں تے سارے دا خادم ہوں پر میں ایک کسی نال مقابلہ نہیں کیتا اس واسطے کوئی نعت خواں ہوئے نقیب ہوئے میں انہوں سلام کرنا جڑا علی دے پتروں دا کم نہیں ہے جڑا عقیدے دا سچا ہوئے بے موسم کیریاں دی طرح آئیتے دے نہ ہوئے جیسے 500 دیتا ہوتے جیسے 1000 دیتا ہوتے اور دنیا دے چودری دا کمی ہوئے تے ہوئے نسلی ہوئے نسلی شام نواندہ ہے ایک دے آ یار دھارا دن کام کی تے پتران دا ٹکر لے دا توجہ کری ذرا دل دی کھڑکی کھول کے سنیں جڑا چودری چنگا ہوئے نا تے کمی نواندہ لے او پتران دا ٹکر لے دا تے جڑا علی دے پتران دا کمی ہوئے تو اسے گھر جا کے سبحان اللہ کیا جڑا علی دے پتران دا کمی ہوئے تے سائیں جان دینے اساں دینے بھی دینا ہے اساں رات میں بھی دینا آو عزیزان گرامی پہلا سوال ہے جڑا ساڑھے سنیاں تے ہوندہ ہے جی تسی بارہ نو چنڈیاں لاندے ہو توجہ کریا جے لیٹاں لائیاں نے آج چنڈیاں لائیاں نے اکو مکو میں لائے نے ایک کوئی خالد صاحب تو پوچھے جی کوئی سوال کر سکتا ہے اے تسی چنڈیاں لاندی ہو اے ملاس سے جاندی ہو تسی بارہ نو جلوس مٹ دے ہو چھتے چکتے ہو اے تے نبی دے مثال کا دینے اے تے نبی دے وصال دا دن ہے کہ کتابہ چھ آیا کہ نبی دی جڑی ولادت آئی طریق ہے نا تو بارہ نہیں اونا دے نزدیک نہیں ساڑھے نزدیک ہے ساڑھے نزدیک ہے ماشاءاللہ علم سننے والے لوگ نہ تھے اس سرگوتے کے ویور سنی جوان ایک قاضی صاحب دے مننے نارے نے ایک قاضی منظور صاحب دے مننے نارے نے ناس کیتا کرو فرمایا سوال پیدا ہوں گا ہے اے جیڑی بارانی طریقے اے دوچ اختلاف پایا جانگا ہے اے نبی دے وصال دا وصال دا دینے اے ولادت دا دینے میں کہا مولوی تیرے نزدیک کیڑی طریقے
تیرے نزدیک کیڑی طریقے آندا جی میرے نزدیک 9 یا 10 ہے میں کہیا تو 9 نو منا اسی 9 نو بھی مناواں گے تو 10 نو جشن کر اسی 10 نو بھی جشن کران گے رہی تیری گل تو آندا کہ نبی دا وصال ہویا 12 نو تے جدو کسے دا وصال ہوے او تے جلوس مسیح دے وچ یا سوگ بنایا جاندا ہے سوگ بنایا جاندا ہے توجہ کری جدو نبی دا وصال ہویا سسی پاک رہے نے عمر پاک رہے نے عثمان پاک رہے نے علی پاک رہے نے او بلال بھائی مار کے رہندا ہے کبھی مدینہ چھڑ کے ملک شام پہ جاندا ہے سارے صحابہ رہے نے سارے رہے نے سنیا تے سوال ہے او جے نبی دا وصال ہویا 12 نو سنیو کسی چھڈیا لا دیو تسی جلوس کس دیو تسی سوگ کیوں نہیں منا دے میں کیا آپ میں دسنا او نبی دا وصال ہویا 12 نو حق کے بھائی سچ سے آؤ عزیزان گرامی میں اگے چلنا چاہتا ہوں آؤ ذرا میں اگے چلنا چاہتا ساں گلیاں بھی سجانیاں نے اساں بازار بھی سجانے نے اساں کو مکھ بھی لانے نے اساں لائٹاں بھی لانیاں نے تو انا فضول خرچی ہے کسے غریب نو دے دو میں کیا جو دے ملا دوں گا تینوں غریب نظر آوے نے تینوں یتیم نظر آوے نے ایسی جھنڈیاں بھی لانیاں نے اساں لنگر بھی پکانے نے اساں بازار بھی سجانے فضول خرچی تیرے جنت دی پرچی ہے اسی گلی گلی اعلان کراں گے تیرا کھانا نہ تیرے کی گاواں یا رسول اللہ تیرا یا رسول اللہ مل کے بالا تیرا کھاوا نہ تیرے کی پگا دعوتوں نے جن دے سینے چ حضور دا پیار ہے ذرا ہتھاں نوں جھنڈے بناؤ پتہ چلے تیرا کھاوا یا رسول اللہ تیرا میلا تیرا کیوں نہ منا یا تیرا یا رسول اللہ تن تنور
میرے نبی بولے تے خود خود خدا بولے فرما صحابہ میں تومندی بنا تے تو آڈے تو قسم نہیں لے آڈیو ویڈیو ریکارڈ ہو رہی ہے چور چوری کرتے ہاتھ کٹو خطیب جھوٹ بولے تے زبان کٹو کسے ماں نے پتر جمین جڑا سنیاں دے عقیدے نوں رد کر جنا سیل مینا دے شیخان دیا آٹیاں دے سیل مین مٹھے ہو نا تو نا دیا دکانا نہیں چل دیا ساڑھے سنیاں دے سیل مین مٹھے نے تھوڑے اے تسی مٹھے ہو گئے ہو دکان تیا سی ہر سودا مل گئے
هر سودا ملدا پر سیل مان تسی مٹھے ہو علماء حق دا پکر دینے اس واسطے نبی پاک نے فرمایا صحابہ میں تومتی بناتے قسم نہ لے اگلے لفظاں دا استقبال کریں عرض کر دینے سونیا پھر قسم کیوں لے نبی فرما دینے صحابہ سن لو آتانی جبرائیل میرے کل جبریل ہیں میرے کل جبریل ہیں اونا خبر دیتی ہے اونا خبر دیتی ہے کلنا نا خدا ہے آنا نا جبریل ہے کتے بلنا آئے مصطفیٰ بلنا آئے عرض کر دا سونیا نال سلام لے کے آیا نال پیغام لے کے آیا انعام لے کے آیا جبریل کی انعام فرمایا ان اللہ تمالا شکاہی قبول ملائی سونیا جڑے تیرے غلام بیٹھے اج ملا کی بدل سجائی ہے رب کھلیا ہے سونیا ایتا غلاما نو کیا دے اج میلاد منا نہ لیو اللہ فرشتیاں دے سامنے میلاد والے تے فخر پیا کردا جڑے میلاد سجاندے نے نا رب انہاں تے رب انہاں تے ان اللہ تعالی شباہی بکم الملائکہ رب اونا تے فخر کردا ہے جڑا یار دا ملان سجا اج کسے تے فخر کوئی چودھری کرے کمی خوش ہوندا ہے تے جندے تے فخر خدا کرے جندے تے فخر ہے خدا کرے پھر سوال پیدا ہوندا ہے او تسی سنی ہر سال ہی جے شرمن ہوندے ہو جدو کوئی آئے جشن تے اودوں منایا جاندا ہے اودن منایا جاندا ہے حضور آئے نے 1450 سال پہلے تے تسی جشن اج مناوندے ہو سوال ہے نا اے جندے سر تے وزن ہوے پتہ او ہوندا ہے جندے سر تے وزن ہوے پتہ او ہوندا ہے اس تو بعد میں نبی پاک دی امی جی گل کر کے بات وینڈ اپ کرن لگا توجہ ہے جی تھکے نہیں تو پھر سبحان اللہ آندے نے لگے رہو کیونکہ آندے نے لگے رہو پھر بھی متھے لگنا ماشاءاللہ اللہ دونوں سلام سوال پیدا ہوندا جی ہر سال جو شرم مناوندے ہو نبی تے آئے نے 1450 سال پہلے جے جدو کوئی آئے خوشی تے اودو کری دی خوشی تے میں کہیا چپ کر میں کہیا جدو رمضان دا مہینہ ہوئے 37ویں دی رات آوے مولوی لنگر کیوں پکانا ہے لائٹاں کیوں لانا ہے چونے کیوں لانا ہے مولویاں کیوں سننا ہے آندا جی نزول قران دی رات ہے کیا قرآن تے 1450 سال پہلے حضور دے سینے تے نازل ہویا تو ہر سال ہی جشن نزول قرآن دی رات مناوندا ہے او بولو تھکے والے سنے سبحان اللہ ہر سال ہی جشن مناونا ہے آندا جی ویکھو نا میں کہ قرآن تے 1450 سال پہلے نازل ہویا تو ہر 37ویں دی رات نو جشن نزول قرآن کرنا ہے لٹا لانا لنگر پکانا آندا جی قرآن دی رات ہے اس رات قرآن نازل ہویا ہے میں کہ کی ہو آندا انعام دی رات ہے رحمت دی رات ہے فضل دی رات ہے میں کہ بدبختا چپ کر جا جدو قرآن نازل ہوے جشن دی رات ہے جدو قرآن والا آیا ہے Yeah.
بولو بولو تیسرا پوائنٹ عیداں تے دو نے تیسری عید کتھوں لے آندی ہے او بولو تے صحیح اے جی دو عیداں نے عید الاضحی تے عید الفطر ہے تیسری عید کتھوں لے آندی ہے میں آکھیا تو دو آنا میں چار بنا کے دیواں چار بنا کے دیواں گا راوی حضرت عبداللہ ابن عباس بولی بولی راوی حضرت عبداللہ ابن عباس آپ دے کول ایک یہودی بیٹھا سی آپ نے آیا کریمہ پڑھی الیوم اکملت لکم دینکم یہ آیت پڑھی نا تے جدو دین مکمل ہویا تے یہودی بول کے آندا ہے اگر ساڈے مذہب وچ ایک ایت نازل ہوندی نا تے اسی اس دن عید مناوندے نہیں سمجھے نہیں سمجھے اسی عید مناوندے اسی عید مناوندے عبداللہ ابن عباس فرماندے نے چپ کر جا تیرے تو پہلے اسی دو عید مناوندے تینوں پتہ نہیں آندا جی کیویں آیا کریمہ نازل ہوئی ہے اس دن دین مکمل ہویا اگر ساڈے مذہب وچ نازل ہوندی اسی عید مناوندے فرمایا جدوں آیات نازل ہوئی ہے دو ساریاں اتانا رسول آ جائے لکھاں عیدا میلاد النبی تو قربان ہوڑ دینا تائیں اسی جانے آئے ان کی آمد پہ خوشیاں جنو جنو خوشی ہو پڑے راتی میں جڑانے تو کہ سید آڑا سید آڑا تو کہ واہ کھچی ہیں وہ تو میں راتی پانچ بجے واپس ہوں گا جی میں تھکے آنے ماشاءاللہ تسی سارا دن بے کی تھکے جو دواری مرد تے دن رات مسلسل آدھریاں اور یہ صبح پھر میں اب مانگنی پڑتے ہونے اے تین دن دا روڑ سرگو دے علی میرا بولو بولو سبحان اللہ اسے واسطے کنجوسی نہیں کرنی جی اسی کنجوسی نہ کریے لوگ آنے نے کاری صاحب دوڑے گڑے نہیں تھک دے میں کہ حافظاں بات دا خطیب ہوئے نا ایک کرم پیر سید شبیر حسین شاہ صاحب واہ سید آدھے اللہ تیری قبر تے کروڑا رحمتان دا نزول فرمائے اسی مندے ہو دو آجے دو بندہ ٹور جائے اسی مندے ہو دو آجے دو بندہ ٹور جائے آدھے اکھاں جے دو میٹیاں زمانہ سن روے دا اپنا تے اپنا بگانہ سن روے دا وہ جے دو نہ میں جسے میں خارا نو میں خانے ویچے جام ٹوٹ جانگے میں خانہ میں روے گا کئی لوک لوک رونگے تے بک بک رونگے گڑیاں دا آیانا تے سیانا میں رو جدو کوئی ٹور جائے نا اسی پھر آنے ساری زندگیوں کی مخالفت کرنے آنے بعد چاہنے اسی سارا کو جو دنیا ترہ کے منو دنیا ترہ کے منو تے مل کے گا لیوں کی آمدی تے خوشیاں منایا کرو ان کی آمدی تے خوشیاں منایا کرو ان کی آمدی تے خوشیاں منایا کرو آمنا فلوں کو سجایا آؤ سجدہ آمنا فرمانے آنے جے دو سونے جانے چلدہ چلدہ
ہون ذرا میں ذوق لینا چاہنا چلدا چلدا میرے شکم اندر آیا میرے پیٹ اندر آیا سیدا فرماندیاں میں جتھے لگنیاں مینوں پینی پینی مٹھی پیتی خوشبوئی میری آنڈنا گوانڈنا خوشبو سکی ہے چلدیاں چلدیاں عبد المطلب دے کول ہویاں کہندیاں نے عبد المطلب دی چلنا چاہنا سجدہ فرمانی آئے میں گھر بیٹھی ہوں ہر وقت ضائع نہیں کرنا پہ تو میں گھر بیٹھی ہوں آڈر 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 ہتھاں وچ ڈول پکڑے ہوئے رسیاں پکڑیاں ہوئے آڈیاں نیاں منا یہ سب نو نال لے کے جانا ہے سجدہ فرمانی آئے یہ کتھے لے کے جانا ہے آڈیاں نے ਸਾਸ ਖੂਨ ਦੇ ਪਾਣੀ ਲੈ ਜਾਣਾ ਹੈ ਸਯਦਾ ਦੀ ਅੱਜ ਤੈਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਆਏ ਨਹੀਂ ਹਲੇ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਅੰਦਰ ਨੇ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਅੰਦਰ ਸਯਦਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੀਆਂ ਦੋ ਕੀ ਕਰਨੇ ਨੇ ਮੀਆਂ ਰਸੀਆਂ ਕੀ ਕਰਨੀਆਂ ਨੇ ਓਏ ਕੁੰਦਾ ਚੱਕ ਦੇ ਰਹਿ ਵਾਲੋ ਹਲੇ ਕਿਬਲਾ ਸੁਣਾ ਲੈ ਸਯਦਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੀਆਂ رسی نل کھچانیا تکلیف ہوئی پانی لے کے آنیا سیدا فرمایا نے میری دعائیں لاؤ لگان کی ضرورت نہیں لگان کی ضرورت نہیں پانی سیلا فرمایا نے جات لین دو جات لین دو جو پانی مینوں دیکھ آیا مینو محمد دی مان آیا گیا جے پانی اتا نہ بولی بولی سبحان اللہ پانی اتا نہ آیا بد بخت ہلے نبی آیا نہیں ہلے نبی آئے نہیں ماں دے پیٹ اندر نے سیدہ فرماؤندیاں نے میری سہیلیاں مینوں لے کے چلیاں واری واری باری باری جے سکون آ رہا ہے پھر سبحان اللہ کہہ
سیدہ فرماؤنیاں نے میری یہاں سہیلیاں واری واری باری باری ایک بول سکھنی ہے یہ دوسری کھچنی ہے جلو باری آمنا پاک دی آئی سیدہ فرماؤ دیا نے میں قریب یا دنیا ایک لگے وقی آمنا میں بول پکڑ لے دوسری اکلی آمنا رسی پکڑ لے سیدہ فرماؤ دیا نے پچھے اپ جالو سیدہ نے بازو تو پکڑیا بازو تو پکڑیا نقشہ کھچن لگا توجہ بازو تو پکڑیا سیدہ آج خوبانے نظر باری ہے چھکن لگی آنا ہے آواز آئی آمنا نی چھکن لی لوگ نہیں اے پانی بھی تیرے محمد دا غلام ہے اے آواز آئی ہو دیا نا آواز آئی ہو دیا نا سیدہ فرماؤ دیا نا جتھو لڑ نیا پہاڑا کو لڑ نیا درختا کو لڑ نیا درخت جھک جھک ہو میرے بدروں کو سلام کر دینا کہ تو او میرا آیا آخری جملے او میرا آیا کہ تو رب دا یار دنیا کی اور لگایا سیدہ فرماؤ دیا نے میں گھر کلیاں انہیں امن کھول انہیں عثمان کھول میں آمیاں نظر آمین سینے چلے چلو سینے چلے چلو سینے چلے کے آیا نے سیدہ فرماؤ دیا نے میں نظر ماری نظر ماری نظر ماری اے نظر ماری تارے نیلے تارے نیلے میں ڈر گی حیران رکھے مشرق کے پرندے مغرب مغرب کے پرندے شمال شمال کے پرندے جنوب رب پرندے پرندے اپنی بولیاں وچ بول رہے میں پوچھنی ہاں اوے پرندیو کی آندیو اوے اوے تاریو کی آندیو ہن بولی بول سکدا ہے سارے یگ زبان دے آمنا اج آمنا جن دی تشریف آوری اج آمنا جن دی تشریف آوری ہتھاں نوں چلدے بلا لہرا اپنی ماں دا ذکر محروم نہ رہ جی اج آمنا جن دی تشریف آوری مولوی بلوانا ہوئے نا تو پہلے آندا سی میرے اکاؤنٹ کرواؤ خدا دی قسم اٹھا کے آنا میں کدی تقریر دین دا سودا کر کے نہیں گیا بولو تے سبحان اللہ کشمیر دیا حسین وادیاں چ وی گیا فقیر مگر 1500-1600 بندہ جمعہ پڑھدا ہے میرا لائیو پروگرام چلدا ہے سانگڑے ہل دی سرزمین تے جامع مسجد انوار مدینہ ماڈل ٹاؤن وچ کدی یوٹیوب کھول کے ویکھیا جے پھر فقیر نظر آئے
میں چوکی دار رسول اللہ دا دیندہ پھرنا ہوکا دین نبی دا لبد سستا لیلہ اللہ دا دل دکھ دے میں چلی اٹھ گیا اوتھے ایک بندہ کہنے لگا قاری صاحب ایک بڑے نام ورخر نعت خان آئے سن تو نہ کیا کھانا کھوان دینے میں ہوٹل تے لے جا توجہ کریا جی میں ہوٹل تے لے چلو انہا ہوٹل تے کھانا کھلایا پھر آیا بٹھایا آندہ میں سٹیج تے تان جانا پہلے میری پیمٹ جمع کرو بدبختہ لینا یہ قیامت والے دن رسول اللہ پوچھ لیا میرے دین دا سودا کر کے آئے جس تواڈے بچے پڑھانے ہون جس تواڈے نکاح پڑھانے ہون جڑا سارا دن تواڈی خدمت کرے پھر چوکاں چ کھڑے ہو کے اودے خلاف گل نہ کرے اج سب تو زیادہ کدی سوچیا سی اپنی امام دی بھی خدمت کرنی جڑا محلے دا امام ہے یہ ساڈے پتراں نو اللہ دا قران پڑھایا ہے اوناں کنجراں نو سٹ کے ایکٹراں نو سٹ کے 40 80 دن والے آ اوناں نو دے جنہاں دے قدماں دے تھلے اللہ دے فرشتے پر بچھاں یہ دکھ دیاں گلاں نے جے خود دے کے ساڈے تو فتوی نہ پوچھیا جائے فتوی ساڈے تو لیندے ہو اونوں بلایا کرو جڑا اعلی حضرت پڑھن والا جڑا ایدے چکے تے ایدے لے جائے ایدے چکے تے ایدے لے جائے ایکٹنگ کر کے چلا جائے اسی کنجراں تے سٹ دیتا پر دین والے تے نہیں سٹ تخت سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں بستر لگا ہوا ہے جن کا آقا تیری کلی ایک جملہ دے جاؤں بولی بولی سبحان اللہ مولانا شاہ نورانی صاحب جس ٹائم ختم نبوت دی گل آئی نا تے سارے قادیانی بوریاں پیسے انیاں پار کے آ گئے سملی اچ آندے نے نورانی صاحب جن نے پیسے لینے جے لے لو جو لینا جے لے لو زمیناں تو بادشاہی دے چھنیاں پر ختم نبوت تو پیچھے ہٹ جاؤ نورانی صاحب فرمان لگے بے ایمانو تسی لیٹ ہو گئے تسی لیٹ ہو گئے اور نہ کیا سمجھ نہیں آئی فرمایا میری قیمت تو دربار مصطفیٰ اچ لگ چکی ہے تو جنہ یار دی بار گئے جانا ہوئے پھر وہ پیسے انہوں نے بین دے او یار دے مکھڑے والے بین دے یار دے مکھڑے والے بین دے اسے واسطے آخری جملہ کے دی توجہ کریں کہ پھر موقع ملے تو میں تفصیلن بات کرانگا کیونکہ سارے احباب دے مصروفیت دا بھی پتہ ہے انہا لفظ اینڈ تے ہن میں ایک جملہ بولن لگا سیدہ فرمودیا نے سیدہ مریم نے من دو ددہ پیانا دیتا جڑا شہد نالو زیادہ مٹھا ہے تے دودھ نالو زیادہ سفید ہے تے برف نالو زیادہ ٹھنڈے ہی ہو گئے سبحان اللہ کہہ دیا ہن میں دینا چلو ہن میں اگلا ہن فری ہونی کو نہیں پڑھنا توجہ فرمایا جائے سیدہ فرمودیا نے مریم پاک نے مینوں دودھ دا پیالہ دتا تے میں پیتا مینوں راحت چین آیا فرماؤدیا نے میرے پیٹ اندر محمد مینوں کوئی تکلیف نہیں ہوئی آواز آئی اماں میں تکلیف دے لالا نہیں میں تکلیف دور کرنا سیدہ فرماؤدیا نے دروازے تے دستے سے چار اور کام پر آمد ہوں قد لمائے چیرا حسین ہو جائیں رہے او نبی مشابت عبد منافیاں بیٹیاں نالے میں پچھنیاں ای پچھنیاں میں کتھو آیاں کتھو آیاں اگے
سیدہ فرمودیاں نے خارجا منی نور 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 تے سارے نوں آندا ہے نا سیدہ فرمودیاں نے خارجا منی نور پنج بری اکھو نور ڈیڑھ گھنٹے دا خود میں تے پاس کر سکنا توجہ ہے فرماؤندیاں نے کیونکہ ٹائم کافی ہو گیا سمجھ آرام کرنا چاہیے مسکرا کے آکھو سبحان اللہ اللہ تانوں مسکراندی رکھے سیدہ فرماؤندیاں نے میرا لال پیدا ہویا ہے میرا سونا پیدا ہویا میں مکے دے گھر دے ایک کمرے وچ بیٹھی ہاں اینا سونے دا نور چمکیا ہے نور چمکیا ہے میں مکے دے گھر دے ایک کوٹھے وچ بیٹھ کے پوری دنیا نوں روشن ہویا ویکھیا نبی آئے سر سجدے وچ رکھیا جملہ سیدہ مریم ویکھیا رہ نہ سکیاں بول کے آندیاں نے نیامنا میرا پتر پیدا ہویا ہے میرا پتر عیسیٰ پیدا ہویا تے پنگوڑے وچ بولے پر تیرے پتر نے حدا مکا چھڑیاں نے آکے سر سجدے وچ رکھ کے دسیا سی میں کد بچیا والا کد بچیا والا کم نبیاں والا بچیاں والا کم نبیاں والے نے نبی پاک دی پھوپھی دوڑ کے آئی کہندیاں نے سونا لال پیدا ہویا ہے پھوپھیاں نو چاہتے بڑے ہندے لے جدو بچہ پیدا ہوئے پہلا جوڑا ماں دیندی ہے یا بہن دیندی ہے مامیاں چنگیاں ہون تے مامیاں دیندیاں نے ماسیاں چنگیاں ہون تے ماسیاں دیندیاں نے پھوپھیاں چنگیاں ہون پھوپھیاں دیندیاں نے رب آکھیا آمنا اج پہلا جوڑا خدا دینا اس تو اگے ہور میں کچھ نہیں کہہ سکتا اس تو اگے کوئی خطیب تقریر کر ہی نہیں سکتا اس تو اگے کوئی جا ہی نہیں سکتا سیدہ فرماؤندیاں نے پھی جان آئیاں نے کہندیاں نے آمنا اج سونے نو سرما میں پانا ہے
سرما پھوپی کری بائی بی بی صفیہ کہندی ہے سونے نو سرما میں پانے سرمے دانی جو سرم چکڈیا اکھاں دے قریب کرن لگی آواز آئی اے سونے دی پھوپی سرما پان دی لوڑ نہیں اے تے سونا سرما پاکی آیا لگے کنگی پھرن کنگی پھری ہوئی ہے ناڑو کٹیا ہے اللہ دانو سلامت رکھے ایتھے میں ہوں ایک شیر پڑھ کے پھر قبلہ دعا کر دے ایتھے ساڑھے شاہ صاحب پھر سید شبیر حسین شاہ صاحب حافظ آباد آپ ایتھے ایک شیر پڑھ دے سان اگر ذوق ہوئے تھے پڑھ دے ہوں تو اڈی عقیدت نو بھی سلام ہو ماشاءاللہ بزرگ بے کوندر خیر ہی ہے جڑے بڈھے ہو گئے تو عشق سلامت ہے عشق زندہ ہے اے اپنی جوانی چوکاں وچ نہ گزاری کسے دے پیچھے لگ کے نہ گزاری جوانی لانی ہے تے مصطفیٰ دے نام لا اے پوچھنے تے غازی علم الدین کو پوچھ اے پوچھنے تے عامر چیما شہید کو پوچھ اے پوچھنے تے ممتاز قادری کو پوچھ اس ٹائم پھانسی دے پھٹے تے لے کے چلے نا تے غازی نے پہلے برسا چنیا سپریٹنڈ جیل بول کے آندا ہے میں بڑے بڑے آئے نے ویکھنے جڑے روندے نے تو اسے ہیں چمی آدھا چپ کر جاتے لکی بنا ہوئے اے رسا یار دی ملاقات دا سبب بن گیا ہے سبینڈ اپ شاہ صاحب تے لکھ دے نے نور ازلی چمکیا غائب اندھیرا پڑھ لے پڑھ لے انشاءاللہ تیری ماں نو رب سلامت رکھے جنہاں دیاں ٹر گئیاں نے اللہ انہاں دی بخشش فرمائے مل کے گا لو نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا کانو چھنڈے بناؤ کملی والا آ گیا تھا سویرا ہو گیا سب گرانا نوری تیری ہاں تیری نسلیں پاک ہے بچا بچا زہرہ بھی نور میرے نبی دا
جنہاں دے گھر نبیاں دا سردار سیرا بن کے جائے اونو صدیق و فاروق آندے نے نا علی دا انکار نا صدیق دا انکار علی عمر ابو بکر عمر تو بغیر نا علی ملدا ہے نا حسین ملدا ہے علی وی اونوں ملنا ہے جڑا یار نال پیار کرے تیرا باپ چلا جائے نبی فرماوندے نے جڑا تیرے باپ دے یاراں دا حیا کرے تیرے باپ دی روح راضی جڑا تیرے باپ دے یاراں دا حیا کرے تیرا باپ راضی اے جڑا مدینے والے دے یاراں دا حیا کرے مدینے والا مدینے والا اس تو اگے پھر سے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ بھائی خالص صاحب دے رزق اندر مال جان اندر اولاد اندر برکت عطا فرمائے انہاں دے پوترے دوترے جو بھی نے یا اللہ جے خاندان نے جتنے احباب جڑے آئے نے جو علماء نعت خواں نقیب علماء نے اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے جڑے کہندے سی مران گے نال تیرے اج اوناں وی بازیاں ہاریاں نہیں جڑے ترس دے سن دید نو دن راتی اج اوناں وی باریاں ماریاں نہیں جدو باغ بھی خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نہیں محمد بوٹیا جھوٹا نہیں جاگ سارا کملی والے دیاں سجیاں یار اے ناکھیاں ادو رونا سکھیا جدو اڑیاں نال سجن دے غلام فریدا رولا ادو ہی نہ مکسی جدو وجن کفن دیاں تڑیاں وما علینا الا